نحمده ونصلي ونسلم على رسوله الكريم سبحان الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللهم صل على سيدنا ومولانا وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه. دین دی نسبت نال ساڈے ساریاں دا اتھے جمع ہونا اللہ اپنی رحمتاں نال قبول و منظور فرمائے. آمین. جتنا وقت اساں اتھے خرچ کریے اللہ اس وقت نو ساڈے ساریاں واسطے آخرت دا ذخیرہ بنا دے. آمین. جس حد تک من علم اج دا اے پروگرام
اس خوشی جو رکھیا گیا کہ ساڈے عزیز مولوی نصر اقبال نو اللہ نے بیٹے دی نعمت نال نوازے. اج اس بیٹے دا عقیقہ ہویا. اس نعمت دے اتے بطور شکر انہوں نے ایک دینی اور مذہبی محفل سجا لی. تھوڑا جا کم کر دو، کم. ساڈی شریعت دا اے حکم ہے کہ جدوں بندے اتے اللہ نعمت کرے تو او اسی وقت اللہ دا شکر ادا کرے. نعمت دا شکر کرے، شکر بھی اسے ویلے کرے اور شکر بھی صرف اللہ دا کرے. یہ جڑا شکر دا جذبہ ہے نا، تھوڑا جی آواز گھٹا دو جی، میں اسٹیشن تو باہر نکل آئے. یہ جڑا شکر دا جذبہ ہے نا، یہ تاں دل وچ پیدا ہوندا جداں بندہ اپنے تو تلے ویکھے. تے جداں بندہ اپنیاں تو اتلیاں لوگاں نو ویکھے تا پھر شکر دا جذبہ پیدا نہیں ہوندا، حسد دی بیماری پیدا ہوندی. میری گل سمجھ آ رہی تو؟ جس بندے کول موٹر سائیکل ہے نا، او انہاں نو ویکھے جنہاں کول سائیکل ہے، پھر کے جذبہ پیدا ہوندا؟ شکر. کار والا انہاں لوگاں نو ویکھے جنہاں کول کار موجود ہو نہیں، بس کیڑا جذبہ پیدا ہوندا؟ شکر. یا اللہ تیرا شکر ہے. دو مرلے دے مکان وچ رہن والا آدمی، ایک کوٹھا چھوٹا جہا سین، او دو کنال دی کوٹھی چ رہن والا نہ ویکھے، او سڑک دے کنارے اتے لگے ہوئے خیمے تے جھونپڑیاں ویکھے، پھر کے جذبہ پیدا ہوندا؟ شکر. ایک بڑے شاعر ہوئن فارسی دے، شیخ سعدی رحمت اللہ علیہ، ایران چوئن، ایران انہاں دیاں کتاباں اج بھی درس نظامی پڑھائیاں جاندیاں، کریمہ، گلستان، بوستان، بہت خوبصورت کتاب.
انہوں نے ایک واقعہ لکھیا بھی میں ایک سفر چائم میں ایک مسجد گیا نماز پڑھی غربت دا اے عالم آئی کہ میرے پیر جتیاں کوئی نہ میں ننگے پیر سفر کر رہے تھوڑا جیا شکوہ دل چایا مولا میں تیرا مومن بندہ تے میرے کول جتیاں بھی کوئی نہیں شیخ سادی آدن میں مسجد تو باہر نکلیا میں ایک بندے نو ویکھیا جس دے پیر ہی کوئی نہیں تب میں انہاں قدمہ تے کھلو کے اللہ دا شکر ادا کیتا مولا تیرا شکر ہے تو جتیاں نہیں دتیاں پیر تا دتے نہیں نا شکر دا جذبہ تاں پیدا ہوندا جداں بندہ اپنے تو پھر بندہ شکر کردا کہ مولا تیرا شکر ہے کہ تو من کئی ایسیاں نعمتاں دتیاں جڑیاں ہوراں نو تو نعمتاں عطا جداں بھی اللہ نعمت کرے کوئی انعام اللہ کرے تا اس نعمت دا کے کرنا شکر کرنا تے شکر بھی اسے ویلے کرنا ادو نعمت ہوئی اور ادو بندے نے اللہ دا کے ادا کیتا شکر اساں اشاعت التوحید نال تعلق رکھ دیاں تے بغیر دلیل دے گل کرن دے عادی نہیں تے کوشش بھی ہوندی ہے بے دلیل بھی قرآن وچ ہووے میں ایک واقعہ نو اس اتے بطور دلیل پیش کرنا چاہتا حضرت سلیمان علیہ السلام دا لشکر آ رہا ہے اسے انسان بھی ہیں جنات بھی ہیں گھوڑے بھی ہیں فوج بھی ہے پرندے بھی ہیں سامنے ایک وادی وچ چیمٹیاں تے کیڑیاں اپنی روزی دی تلاش پھر رہی ہیں حسب معمول جتنی دیر اس وادی پھر دیاں ہیں اپنا رزق تے روزی اکٹھی کر دیاں جیڑی چیمٹیاں دی ملکہ آئی نا اس نو رب نے وکھایا کہ او ویک سلیمان پیغمبر آ رہے آئی اتھاؤں گزرنا نے گھوڑیاں نے بھی ہاتھیاں نے بھی انساناں نے بھی جنہ نے بھی خود حضرت سلیمان نے بھی اتھاؤں لگنا نے تے تیری رعایا کچلی جانی ہے اس نے اپنی رعایا نو خطاب کیتا یا ایھا النمل ادخلوا مساکنکم جلدی کرو تے اپنے اپنے سوراخاں وچ اپنے اپنے بلاں وچ تے اپنے اپنے ٹھکانیاں تے پہنچو چیمٹیاں آکھن لگیاں حالے تا واپسی دا وقت نہیں ہویا حالے اسا روزی پوری طرح حاصل نہیں کیتی تے خلاف معمول واپسی دا حکم کیوں اسا کیا لا یحتمنکم سلیمان و جنودہ حضرت سلیمان تے سلیمان دا لشکر اس دے ساتھی تے صحابہ اس دے نال آ رہے نا کدائیں توہن چت نہ دیوین اے چت ساڑی میاں لی دی بولی ہے یار تواڈی بھی ہوئی توہن لتاڑ نہ دیوین کچل نہ دیوین انہاں دے پیراں تلے آ کے چتھی نہ منجو لہذا جلدی کرو تے اپنے اپنے سوراخاں چلیاں جاؤ میں توہن بچانا چاہنی ہاں ساڈے حکمراناں نالوں تا چنگی آئی رعایا دا خیال
میری رعایا مر نہ جائے، میری رعایا کچلی نہ جائے، میری رعایا نو کوئی تکلیف ہو نہ۔ خیر خائی کیتی اپنی رعیت دی، چیمٹیاں آدیاں ادو آدیاں پیغمبر ہے، ادو آدیاں پیغمبر دے یار ہیں، وقت آدیاں سن پیراں تلے دے سن، ہووے اللہ دا نبی تے ہووے نبی دے یار تے ظلم کریں چیمٹیاں تے، ایک نہیں ہو سکتا۔ ملکہ آکھیا بالکل سر تے چڑھ آئے نا، مناظرے دا ٹائم نہیں، بحث دا وقت نہیں، بھئی پیغمبر ہے، پیغمبر دے یار ہیں، کنیے پیراں تلے دے سن، ظلم کرے سن، زیادتی کرے سن ساڈیاں چیمٹیاں نال، آدھیے لا یحتمنکم سلیمان وجنودہ، جیڑے ویلے سلیمان تے سلیمان دا لشکر اس دے ساتھی توہن اپنے پیراں تلے دے سننا، وہم لا یشعرون، انہاں نو پیراں دے تلے دا پتہ کیڈی وہابن ہے بھائی۔ زندہ پیغمبر ستا ہویا بھی نہیں، زندہ اور جاگ رہا ہے۔ چیمٹی آدھی ہے تو ان اپنے پیراں تلے دیسی نا، تو اس نو اپنے پیراں دے تلے تہاڈے وجود دا علم، رب نو چیمٹی دی گل ایڈی پسند آئی، اللہ نے اس دی گفتگو نو قرآن بنا کے اتار دیتا، تے پوری سورت دا نام رکھیا سورت النمل۔ نام دا کہ میں نا کیڑی چیمٹی۔ یہ تھوڑا ذوق ہوئے تو میں ایک گل کرنا چاہتا ہوں، لیکن کدائیں بھینس کے آگے بین بجانا نہ ہو جائے، بھئی نہ اپڑو تو سا میں کہ گل کرنا چاہنا، اپڑ جاسو نوجوان اپڑ سے تقریرہ سن۔ اے تا چیمٹیاں بھی جان دیاں ہیں، کیڑیاں بھی جان دیاں ہیں کہ جڑے نبی دے یار ہوندے نا، او چیمٹیاں تے بھی ظلم نہیں کر دے، جڑے نبی دے ساتھی ہوندے نا، او چیمٹیاں تے بھی زیادتیاں نہیں کر دے۔ اے تا چیمٹی بھی جان دی ہائی، تو کیڑیاں کہانیاں بنائیاں کہ صدیق اکبر نے تے فاروق اعظم نے حضرت فاطمہ تے ظلم کیتے، کہانیاں بنائیاں، دروازے نو اگ لا دیتی، حملہ کر دیتا، حضرت علی دے گلے چ رسی پا لئی۔ تین آئی تک اس گل دی سمجھ نہیں آئی، چیمٹیاں نو پہلے دن سمجھ آ گئی کہ جڑے نبی دے یار ہوندے نا، گھس کے روایتاں بنائیاں، اس دے وچ اضافے کیتے، اج وہ چھپ چھپ کے کتاباں ساڈے سامنے آئیاں، او اساں پڑھیاں، نوجوان طبقہ اس تو متاثر ہویا، ظلم کیتا۔ اس جیلم دے مرزے محمد علی نو اس جملے دی بڑی تکلیف ہوئیے، لگا انجے بھائی ٹھک کر کے سینے چ وجیس، اس نے پورا ایک کلپ چڑھایا میرے خلاف، آدھا میں نام نہیں لینا چاہتا، میں اس نو مشہور نہیں کرنا چاہتا، پاگل آدمی تو اپنے گھر دی کھوڈے چ بیٹھا تے میں پاکستان دے کونے کونے چ پھر رہے ہاں۔ وہ بڑا لگا
جملہ تاں تو اس نے جواب دیتا. انشاءاللہ ایک دو دن میں اس کا جواب دے رہے ہیں انشاءاللہ. جملہ کیا آئی؟ صحابہ تاریخی اور کتابی شخصیات نہیں ہیں، صحابہ قرآنی شخصیات ہیں. اس جملے کی تکلیف میں آخیا تو کتاباں کھول کے بہ جانا، فلاں تاریخ نے یوں لکھا، فلاں عالم نے یوں لکھا، فلاں محدث نے یوں لکھا، فلاں فقیہ نے یوں لکھا، فلاں مفتی نے یوں لکھا، صاحب ہدایہ یوں کہتا ہے، علامہ تفتازانی تو کہتا ہے، یوں کہتا ہے. تو صحابہ نو علماء دے اقوال وچ ویکھیا، بندیالوی نے صحابہ نو رب دے فرمان وچ ویکھیا. رب نے قرآن وچ کے آکھیا، صحابہ دے بارے قرآن کے بولے. اس میرے جملے دی تکلیف ہے. پھر اس نے آکھیا کہ اگر صحابہ نو قرآن وچ ویکھنا تا قرآن تا صحابہ اپنی جاتے رہ گئے، انبیاء دیاں غلطیاں دا بھی ذکر ہے. کتھے پہنچیا بندہ صحابہ دی توہین کردیاں. صحابہ دیاں غلطیاں قرآن نے گنوائیاں. اس وچ پہلی غلطی آدم کول ہوئی، کپڑے اتر گئے. میں آکھیا او پاگل، تین قرآن نال مس بھی کوئی نہیں. شابان رمضان وچ میں قرآن دی تفسیر پڑھانا، سرگو دے میرے کول آ کے قرآن دی تفسیر پڑھ. تین اساں دسیے بھئی قرآن کے آدھا، قرآن آدھا فناسیا ولم نجد لہو عزما. آدم بھول گئے تھے، ہم نے نافرمانی پر آدم کا ارادہ نہیں پایا تھا. ارادہ نہیں. تین نسیان تے غلطی وچ فرق دا پتہ کوئی نہیں. جاہل آدمی تینے بھی پتہ نہیں بے بھلن کی ہوندا تے غلطی کی ہوندی ہے. بات آکھن لگا حضرت موسیٰ مکہ ماریا، بندہ مر گیا، یہ غلطی گنی. میں آکھیا غلطی او ہوندی ہے جڑی ارادتاً ہووے، غلطی او ہوندی ہے جڑی قصداً ہووے، ارادتاً ہووے. حضرت موسیٰ دا اے فعل ارادتاً، تین اتنی بھی سمجھ کوئی نہیں. ایو میرا جملہ تکلیف دے گیا کہ صحابہ کتابی تاریخی شخصیات نہیں ہیں، صحابہ قرآنی شخصیات ہیں. اساں صحابہ نو تاریخ دے ورقیاں کتاباں دے صفحیاں نہیں ویکھنا، اساں صحابہ نو قرآن دیاں صورتاں وچ ویکھنا ہے. قرآن آدھائی اولائکہ ہم الصادقون، اولائکہ ہم المتقون. متقی اوہ ہوندن جڑے حضرت فاطمہ دے دروازے نو اگ لان، او متقی ہوندن. قرآن آکھرے ہی صحابہ دے بارے اولائکہ ہم المتقون، اولائکہ ہم الصادقون، اولائکہ ہم المفلحون، اولئک هم الراشدون، اولئک هم المؤمنون حقا. پتہ نہیں یہ جملہ غلط نہ ہوئے، لیکن صحابہ دی محبت ڈب کے آکھ رہے ہیں. میں قرآن پڑھنا نا، میں انج لگدا میرا رب میرے نبی دے یاراں دیاں تعریفاں کردیاں رجدہ ہی نہیں. سبحان اللہ. تعریفاں کردہ چلا جا رہا. بغض ہے نا اندر صحابہ دا. آدھا رضی اللہ عنہ و رضو عنہ تو کیا ہو گیا؟ اے تا مسلم دے شاگرد نے
اپنے استاد واسطے بھی لکھیا رضی اللہ عنہ، اے تا امام شافی نے امام ابو حنیفہ واسطے بھی لکھیا۔ میں آکھیا جاہل آدمی، اگر کوئی آدمی اپنے استاد واسطے لکھے اے دعائیا کلمہ ہے، شاگرد دا رضی اللہ آکھنا تے عرش والے دا رضی اللہ آکھنا، تو ہکے پلڑے تول دیتا، تو ہکے پلڑے تول دیتا۔ ایک شاگرد آکھ رہا استاد نو رضی اللہ، اور اتھے صحابہ نو رضی اللہ آکھ رہا عرش والا، تو ہکے پلڑے تول دیتا۔ چلو یار واپس آؤ، ساڈا موضوع ہے جیسی، میرا گلا بھی خراب ہو رہا۔ اپنے اپنے بلاں چ کیوں جاؤ داخل۔ سلیمان تو چیتے سی، اس نو اپنے پیراں دے تلے دا بھی پتا۔ چیمٹی جلے گل کیتی نا، اللہ نے چیمٹی دی آواز نو فضا چایا تے سلیمان دے کن تے دے ماریا، سون چیمٹی کے آکھ رہی ہے۔ رب چاہوے تا چیمٹی نو دس دے کہ سلیمان آ رہا، رب چاہوے تا چیمٹی دی آواز سلیمان تک پہنچا دے تے حضرت سلیمان سمجھ بھی لے وے تے جیو نہ چاہوے تا چیمٹیاں پیران دے تلے آمن تے حضرت سلیمان نو پیران دے تلے دا پتا کوئی نہیں۔ یقیناً مولانا شیر محمد صاحب نے میں آیا تو مختار کل تے بیان کر رہے ہیں، اللہ تو سوا مختار کل کوئی نہیں۔ کچھ علم غیب تے بھی گل کیتی ہو سی۔ اللہ دس دے وے نا غیب دی خبر، اس نو علم غیب نہیں آدھے، اس نو آدھے اطلاع علل، اللہ اطلاع دیں، ایک شاید دے دے وے، دو دی، چار دی، پانچ دی، 10 دی۔ کیوں بھائی میرے پیارے پیغمبر نے قیامت دیاں نشانیاں دسیاں کہ نہیں دسیاں؟ او غیب نہیں، قیامت تو پہلے اینجو سی اینجو سی اینجو سی اینجو سی، میرے نبی نے دسیاں، آن علی گلاں دی خبر دیتی۔ ہر گھر میں گانے والی اور ناچنے والی ہوگی، اللہ دی قسم ہے۔ جدے ٹی وی نہیں نہ آیا تے ریڈیو بھی ہر گھر چ کو نہیں ہوندا، تے جنہ دے گھراں چ ہوندا یو لک لک کے سن دے ہیں، جنہ چھوڑا نو شوق ہوندی اپنے پیو تے چاچیاں کو لک دے ودے ہوندے ہیں۔ اساں سوچیندے اسے بھئی ہر گھر چ گان والا تے ہر گھر چ نچن والا، اس دے وچ امام صاحب دا گھر بھی ہے، مولوی دا گھر بھی ہے، خطیب دا گھر بھی ہے، حاجی صاحب، ہر گھر میں ناچنے والی گانے والی۔ پھر ریڈیو آئے، پھر ٹیپ ریکارڈاں آئیاں، پھر کچھ صوفیاں نے خریدیاں، مولویاں دیاں تقریراں سننیاں، واتے دو تقریراں بھی سنیاں تے وات دویاں کیسٹاں بھی سنیاں، وات جناب ٹی وی آیا، پھر ڈش آئی، اور کڑی شائی کیبل تو پہلے بھی ایک بلا آئی یار، وی سی آر آیا، پھر جناب کیبل آئی، پھر ماشاءاللہ ہر گھر چ نچن والی تے ہر گھر چ دنیا کی ہر بات غلط ہو سکتی ہے، آمنہ کے لال کی کوئی پیشن گوئی غلط نہیں ہو سکتی۔ جب دیہاتی لوگ شہروں میں آ کے بڑے بڑے مکان بنانے لگے، اور جب لونڈی اپنے مالک کو جنم دے، قیامت کا انتظار کرو، لونڈی نکرانی خادمہ ملازم باندھی اپنے مالک کو جنے،
لونڈی اپنے مالک کو جنے. علماء نے اس دا معنی کیتا جداں لوگ ماواں نال نکرانیاں والا سلوک شروع کر دین. لوگ اپنی ماواں نال نکرانی والا سلوک شروع کر دین. قیامت کا کیا کرو؟ انتظار کرو. ہے توجہ تہاڈی؟ جی. سمجھ جاسو؟ جی. کڑتا مصر تو ٹریا. 8 دن دی اونٹ دی مسافت اے دورے کنان جتھے یعقوب ہیں. کڑتا مصر تو ٹریا تے کنان وچ بیٹھے ہویا یعقوب اپنے پوترے تے پوتریاں وچ گھر کے بیٹھا تے نوواں وچ آکھدا اگر تساں اے نہ آکھو بڈھے دا دماغ چل گیا تمنا یوسف دیاں خوشبوواں محسوس ہو رہی ہیں. اللہ نے دس دیتا. اس نو کوئی خطیب بیان کرے تے حضرت یعقوب نو عالم الغیب ثابت کرے، علم غیب ثابت کرے، او جان دے ہیں مصر تو کرتا چلے آ، انہوں نے پتہ لگ گیا اے زیادتی ہے، اے اس خطیب دی زیادتی ہے. اس خطیب نو تصویر دا دوسرا رخ لوگاں نو وکھانا چاہیدا. کرتا مصر تو ٹریا، حضرت یعقوب نے خشبوواں سونگ لئیاں تے یوسف جیا پتر 3 میل دی مسافت تے 3 دن کنویں وچ کھوہ وچ پیا رہیا تے حضرت یعقوب نو پتا کوئی نہیں چلیا. میں تے گستاخی نہیں کر سکتا بھئی پتا ہائی تے جان بوجھ کے نہیں کڈیا. میں نہیں آکھ سکتا، میری مجال. میں پیغمبر دے بارے جملہ نہیں آکھ سکتا. تیری جرات ہے تو آکھ بھئی پتہ ہاں نے جان دے ہیں جان بوجھ کے نہیں کڈیا. تو آکھ، میں نہیں آکھ سکتا، میری جرات نہیں. اللہ دا نبی ہوئے اس دے بارے میں جملہ آکھاں کہ انہوں نے علم آئی تے پتر نو تھو نہیں کڈیا. یکے پرسید زاں گم کردہ فرزند کہ اے روشن گوہر پیرے خرد مند زے مصرش بوئے پیراہن شمیدی چرادر چاہے کنانش ندیدی بگفتہ والے ما برکے جہان است دمے پیدا ودیگر دم نہان است گہے بر تارہ میں آلہ نشینیم گہے بر پشت پائے خود نبینیم. تو ان اردو سمجھ نہیں آندی تو ان فارسی مویاں دا سر سمجھ آمنی. کسی حضرت یعقوب کو پوچھے اے شیخ سادی آکھیا جنہاں دا میں ذکر اسے آکھیا شیخ سادی دے شیرن. کسی حضرت یعقوب نو آکھیا زے مصرش بوئے پیراہن شمیدی مصر تو کرتا چلیا تے تو خشبوواں سونگ لئیاں چرادر چاہے کنان اشندیدی کنان دے کھوہ وچ یوسف نو تو نہ ویکھیا بگفتہ والے ماں برکے جہان است. حضرت یعقوب آکھیا ساڈی حالت آسمان دی بجلی دے چمکن آرے دمے پیدا ودیگر دم نہان است. یہ چمکے دنیا روشن ہو جائے، نہ چمکے ہاتھ تے ہاتھ دکھائی نہ دے وے. یہ وحی الہی دی بجلی چمکے اساں عرش دیاں گلاں جان لینے ہاں تے جے وحی الہی دی بجلی نہ چمکے سان اپنی پیر دی پشت دا بھی پتا. گہے بر تارہ میں آلہ نشینیم گہے بر پشت پائے خود نبی نے. اللہ دسے تا پتہ لگدا ورنہ عالم الغیب ہومنا اے صفت انبیاء تے اولیاء دی نئی عرش والے دی. جیڑے حضرت سلیمان دے کان تے چیونٹی دی گل گئی نا
یہ جڑا سارا واقعہ جس مقصد واسطے میں بیان کیتا ہی نا میں اتھے تو لے آیا جیلے انہاں گل سنی نا چیمٹی کی آکھ رہی ہے قرآن آدھا حضرت سلیمان اسے ویلے بولے رب اوزینی ان اشکر نعمتک التی علیہ میرے پالن ہارو من توفیق عطا کر کہ جڑی نعمت تو میرے تے کیتی ہے میں اس دا شکر ادا کراں اس دا شکر ادا نعمت ہوئی تے حضرت سلیمان نے اس نعمت دا کے ادا کیتا شکر ادا کیتا اے نعمت کے ہوئی مولا پہلے جن میرے تابع اقتدار میرے کول فوج میرے کول میں پرندیاں دیاں بولیاں جاندا ایم اج تو میرے تے نوی نعمت کر دیتی بھئی چیمٹی دی بولی سمجھا دیتی اج نوی نعمت ہوئی حضرت سلیمان نے اس نعمت دا کے ادا کیتا شکر ادا کیتا میں بڑا کم علم جی آدمی ہاں کم فہم جی آدمی ہاں قرآن دا طالب علم ہاں ایک گل کراں تے اللہ کرے تو انو دل لگ جائے بندے عالوی یادا نعمت اے بھی ہو سکتی ہے وہ بھی ہے نعمت کہ چیمٹی دی زبان سمجھ آ گئی نعمت اے بھی ہو سکتی ہے مولا ایو گل تو میں لوگاں نو سمجھنا ہے رب دسے تو پتہ لگے تے رب نہ دسے تو پتہ نہ لگے عالم الغیب اللہ دی ذات ہے ایو گل میں لوگاں نو سمجھنا ہونا ہے لوگاں دی سمجھ نہیں پئی آندی گل مولا اج بڑی نعمت کیتی ہے ایک گل چیمٹی نو سمجھا دیتی ہے سبحان اللہ رب اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی ہن میں جڑی گل تہاڈے نال کرن لگا نا اسے ضمن وچ ہی کرن لگا لیکن ایک گل کسی تفسیر وچ نہیں لکھی ہوئی کسی تاریخ وچ نہیں لکھی ہوئی کسی حدیث وچ نہیں ہے کوئی مستند نہیں متا کل تساں میرے کول حوالے منگو یہ میں پہلے دس دے ماتوں کوئی مستند نہیں ایک کتاب النوادر کتاب الحیوان جنہ کتاباں دے وچ نادر نادر گلاں اوپریاں اوپریاں گلاں عجیب عجیب وہ جمع کر دیں علماء جمع کر دیں مستند نہیں بیان صرف اس واسطے کر رہے ہیں کہ اس گل نال عقیدے کمزور نہیں ہوندے عقیدہ توحید نو قوت ملدی کیونکہ قوت ملدی ہے نا اس واسطے میں بیان کر رہا حضرت سلیمان علیہ السلام نے جلے دی زبان سمجھ لئی نا تو حضرت سلیمان آ کے بڑی گل کیتی مولا میری اس چیمٹی دی ملکہ نال ملاقات کرا میں اس نو ملنا چاہوں اللہ نے فرمایا کرا دینے ملاقات ہوئی تے جلے الگ ہون لگے نا ملاقات ختم ہوئی تا وڈے بندیاں دی عادت ہوندی ہے نا وہ نکیاں نو آدن ساڑے لائق کوئی خدمت اساں تواڈے کس کام آ سکدے جڑے شرفا ہوندے شرفا وڈے لوگ اچھے لوگ وہ چھوٹے نو آدن حضرت سلیمان جدا ہون لگے نا حضرت سلیمان آدن حل لک من حاجت تیری کوئی حاجت ہوئے کوئی کم رکیا پیا ہووی کدائیں سڑک ترٹی ہوئے تے بنامنی ہوئے نہیں نہ پوچھتے حل لک من حاجت تیری کوئی حاجت ہوئے کوئی ضرورت ہوئے کوئی کم اڑیا پیا ہوئے میں نبی ویاں بادشاہ ویاں تخت ہوا چڑدا جن میرے تابع پرندیاں دیاں میں بولیاں جاننا میرا باپ بھی بادشاہ آئی تے نبی آئی منگ میرے کول کوئی تیری حاجت ہوئے تے پیش کر چیمٹیاں دی ملکہ جڑا جواب دیتا نا اس دا میں ترجمہ کو نہیں کرنا
ایڈی سوکھی عربی ہے نا، الف نو کلی سمجھن والا جٹ بھی سمجھ ویسی، باقی تو پڑھے لکھے نوجوان ہی بیٹھے تے تھن سمجھ آ جائے تو پھر سبحان اللہ کرنی نے، تے متا نہ کریو تو من لگ سی بے تھن سمجھ نہیں آئی۔ لیکن حل لک من حاجت، تیری کوئی حاجت ہوئے، کوئی ضرورت ہوئے، کوئی کم رکے ہوئی، چیمٹیاں دی ملکہ دیے انت عاجزن، انت عاجزن، تیرا تخت ہوا چڑدا پر ہے تو عاجز، جنات تیری حکومت ہے تو عاجز، بادشاہ بھی ہے تو عاجز، والطلب من العاجز غیر جائز، تو عاجز ہے تے عاجزاں کول منگنا جائز نہیں، تو عاجز ہے تے عاجزاں کول منگنا جائز نہیں۔ کیسی سمجھ دی گل کیتی، جو کروٹ بدلنا نہیں جانتے ہیں انہیں اپنا مشکل کشا مانتے ہیں، جڑے کروٹ بدلن تو عاجز، یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھن تو عاجز، چہرے تے مکھی بہ جائے تے مکھی اڑان تو عاجز، نامن تو عاجز، کفن پان تو عاجز، قبرستان جان تو ورنہ بزرگوں نو آکو بھائی تختہ شختہ آ گیا تے پانی بھی گرم ہو گیا تے بیری دے پتیاں نال گرم ہی کر چھڑیا تے تشریف لے آؤ، اگو جے بول سکدا ہوندا تا اللہ دی قسم آدھا بے نوانا جے تے نواؤ نہیں تا پیاں، ہن نویں کپڑے اساں سوا چھڈن، اس نو سدھا کر دیتا پا لو، اس آگے پواؤ تے پواؤ نہیں تاں پیاں، ہن ٹرو قبرستان والے پاسے ٹریے، تسی اگے اگے ہوو تے اساں پیچھے پیچھے، اس آگے چا لو لے جاؤ تے چلے جاواں گے نہیں تاں پیاں، تو عاجز ہیں تے عاجزاں کول منگنا جائز، عاجز بھی اتنا کہ مکھیاں بھی اس کول شیاں کھس کے لے جان، کدی نے غور کیتا یار، وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ، علماء مانا کر دیں مکھی کوئی چیز لے جائے، وہ کھاندے پیون لے جائے، نظر و نیاز چڑھاؤ لے جائے مینا نہیں، لے جائے نہیں مانا، یسلب سلب کرنا، سلب چھین لینا، کھو لینا تو لاہوری ہو، کھس لینا تو کیا دیو، کھس لینا، لاہوری کیا دن کھو لینا، خدا دی قسم رب نے بھی مشرکاں دے پلے ککھ نہیں چھوڑے، اللہ دی قسم ککھ نہیں چھوڑے، یہ دا چھپر پھاڑ کے دیتے ہیں، کرنیاں بھرنیاں والے ہیں، لجیں پال دیتے ہیں، خزانے ان کے پاس ہیں، چھپر اللہ نے فرمایا لن یخلقوا ذبابا، وہ ایک مکھی بھی پیدا، اگواں کیا بھائی یسلبہم الذباب شیئا، مکھی ان سے کوئی چیز چھین کے لے جائے، اور نہیں نہ سمجھے یار تساں، مکھی کوئی شے کھس کے لے جائے توڑے مشکل کشاواں کو لوں نہیں تو تے چترے، اے میرا رومال ہے نا، اے میرا رومال ہے، اے صاحب منگنا چاندن، منگنا لینا اے الگ ہے، اے کھسنا چاندن،
ਉਹਦਾ ਕਿ ਮੈਂ ਇਦੂ ਜ਼ੋਰ ਲਾਇਆ, ਉਹਨਾਂ ਦੂਏ ਪਾਸੋਂ ਜ਼ੋਰ ਲਾਇਆ, ਮੈਂ ਆਪਣੇ ਪਾਸੇ ਛਿਕਿਆ, ਉਹਨਾਂ ਆਪਣੇ ਪਾਸੇ ਛਿਕਿਆ, ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਦੀ ਗ੍ਰਿਫ ਢਿੱਲੀ ਪੈ ਗਈ। ਇਹ ਤਾਕਤਵਰ ਹਨ, ਖਸ ਕੇ ਲੈ ਗਏ। ਜਿਹੜਾ ਖਸ ਲੈਵੀ ਨਾ ਉਹ ਤਾਕਤਵਰ ਹੁੰਦਾ ਹੀ, ਤੇ ਜਿਸ ਕੋਲ ਖसी जाए वो कमजोर होंदा ही। अल्लाह ने फरमाया तेरे मुश्किल कुशा एडे कमजोर है ना, मक्खियां भी उन्हां कोल छइयां खस के ले जांदियां नहीं। वही यसलुबहुम ज़ुबाब तकबीर हाजत रवा मुश्किल कुशा अंता आजिज़ुन, तू आजिज़ है ते आजिज़ां कोल मंगना जायज़। हज़रत सुलेमान आखिया अपना वजूद नहीं वेदी, गल्लां एडियां वड्डियां वड्डियां करन लगी हुई है। हज़रत सुलेमान ने फरमाया फला बुद्दा अन ततलोबानी शय्यन, जदा ताई तू कोई शय मंगनी नहीं मैं तेरी जान छोड़नी नहीं। कोई शय मंगनी पौसी, चिमटियां दी मलका समझिया भी पैगंबर है, फिर बादशाह है, फिर जिन ताबे हैं, फिर हुण अड़ गए इस गल उत्ते कि मैं कोई ना कोई शय मंगा, तो कोई शय तो हुण मंगा ना। बात मैं अरबी पढ़न लगा, अल्लाह करे तुस अरबी समझ जाओ। चिमटी आदि अगर कोई शय देना चाहते हो, जिद फी रिज़की व जिद फी उमरी, जितनी जिंदगी दा धागा मेरे रब ने मेरा बनाया तू उस धागे नू वधा दे, ते जितनी रोजी रब ने मेरी लिखी तू कुछ रोजी दे दाने वधा दे, मेरी रोजी वधा, मेरी जिंदगी वधा। हजरत सुलेमान आदिल उतलबी शय्यन माफी यदी, ओ शै मंग जेड़ी मेरे हाथ च होवे, ओ शै मंग जेड़ी मेरे हाथ च होवे। कीमती आदि इन्ना कजाल हवाइज मिनल्ला, कुछ शैयां तेरे हाथ च हैं ते कुछ शैयां तेरे हाथ च कोई नहीं। तेरे कोलू क्यों मंगा, उस कोल क्यों ना मंगा जिस दे हाथ च सब कुछ है। जदा भी अल्लाह नेमत करे उस नेमत का के अदा करो, शुक्र, उसे वेले शुक्र करो। बस हुण आखिरी गल रह गई, मैं 10 मिनट मुका लवां, 5 मिनट मुका लवां, तो मेरे ते मुनसिर है। शुक्र भी रब दा करो, शुक्र भी रब दा करो। मेरी और तुहाडी मां उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा ते मुनाफिका ने एक साजिश के तहत तोहमत ला दी। हजरत आयशा नू पता लगा, नबी पाक को इजाजत मंगी, अपने मापे चलिया गई, माँ प्यो के घर चलिया। आखदियां 7 राती मैं अपनी अख च नींदर दा सुरमा नहीं पाया, रोंदी रही। मुनाफिका ने भी किस औरत नू ताक के तोहमत लगाई। सिद्दीक अकबर दी धी है, नबी पाक दी अहलिया है, ते सारे मोमना दी मां है। ये बदनाम हो गई ना, मुसलमाना दे पल्ले कख नहीं रहा। एक महीना तूफान बदतमीजी उठा पूरे मदीने च। नबी पाक ने मुख्तलिफ साहबा को पूछा, फिर नबी पाक एक दिन हजरत सैयदना सिद्दीक अकबर रजी अल्लाह तआला अन्हु दे घर पहुंच गए। हजरत सैयदना सिद्दीक अकबर दा घराना ओ खुश नसीब घराना है
جتھے نبوت بھی ٹر کے جا رہی. ہجرت والی رات بھی گئے, ہجرت والی رات بھی گئے, اج بھی گئے. دستک دیتی, حضرت عائشہ دی والدہ باہر نکلیاں. حضرت عائشہ دی والدہ ام رومان میرے نبی دی سس سے, میرے نبی دی سس سے. میرے نبی نے فرمایا کسی نے جنت کی حور دیکھنی ہو تو عائشہ کی ماں کو دیکھے. لوگ آدھے حسن چاکھے, خوبصورتی, میں کہ نہیں, پاکیزگی چاکھے, پاک دامنی دے اعتبار نہ لکھے, حوراں دی طرح پاکیزہ. نبی پاک حضرت عائشہ کو جا کے بہ گئے, حضرت ابوبکر بھی, انہاں دی والدہ بھی. نبی پاک نے فرمایا عائشہ اے تیرے نال بیتی ہے سب کچھ, تو صورت حال تو من آگاہ کر. حضرت عائشہ فرمانیاں فرتے غم نال من حضرت یعقوب دا نام بھول گیا. میں آکھیا میری حالت تا یوسف کے باپ کی طرح ہے جس نے یوسف کی گمشدگی پہ کہا تھا انما اشکو بسی و حزنی اللہ. میں اپنا کیس اگے بھیج دیتا, میں رب دے حوالے کر دیتا, وہی فیصلہ کرے گا. حضرت عائشہ دی نال گلاں ہو رہی ہیں. نبی پاک نے اپنے سر مبارک تے چادر پائی. میں سمجھ گئی کہ رابطہ قائم ہو گیا. اے رازدار نبوت ہے نا, اے دے گھر وہی اترتی آئی نا, تو سردیاں بچ بھی وہی آویا نا تو آپ دے متھے ہوتے پسینہ آ جاندے. سردیاں بچ کچھ دیر تو بعد آپ نے چادر ہٹائی, متھے تے پسینے دے قطرے ہیں. میری ماں نے اس نو کس طرح ذکر کیتا, بخاری نے نقل کیتا. کیا بات ہے میری ماں کی, انج نہیں آکھیا آپ کے چہرہ آپ کے ماتھے مبارک پہ پسینہ دمک رہا تھا, نہیں. آکھدیاں جد آپ نے چادر اپنے چہرے تو ہٹائی میں ویکھیا میرے نبی دے متھے مبارک تے موتیاں دی لڑی لگ گئی, موتیاں دی لڑی لگ گئی. پھر میرے نبی دا پسینہ وہ پونجن لگ گیا تو لوگ شیشیاں لے کے کھلوتے, معطر. جلے چہرہ ہٹایا, کپڑا ہٹایا تو نبی پاک نے فرمایا عائشہ خوش ہو جاؤ, اللہ نے تیری پاک دامنی میں قرآن کی 18 آیتیں نازل کی. حضرت عائشہ فرمانیاں میں نے یقین آئی بے اللہ اپنے نبی نو دس دے سی, صحیح صورت حال دس سی, لیکن میرے دل لے چاہی خواب دس سی, الہام دے ذریعے دس سی, میرے وہم و گمان اچ بھی نہیں کہ میری پاک دامنی قرآن اچ جڑی قیامت دی صبح تک محراباں دے اندر پڑھی جائے, محراباں دے اندر پڑھی جائے. میرے وہم و گمان اچ بھی نہیں کہ میری پاک دامنی دے اتے 18 آیتاں دا نزول ہوئے گا. کیوں جی؟ ایک منٹ واسطے وہ سارا واقعہ سامنے لے کے آؤ. حضرت ابوبکر دی پریشانی, انہاں دی والدہ دی پریشانی, حضرت عائشہ دی پریشانی, رومنا, دکھ, تکلیف, مصیبت, تے پھر اس خوشی دا اظہار ویکھو 18 آیتاں اتریاں. خوشی دا کیا عالم ہوگا. حضرت ابوبکر دا, حضرت عائشہ دی والدہ, خود حضرت عائشہ, خوشی دی انتہا ہے. ہن میں بخاری تو پڑھن لگا تے اپنے مقصد دی گل کرن لگا. یہ ساری گل سن کے نا حضرت عائشہ دی والدہ نے آکھیا اٹھ عائشہ, اٹھ, نبی پاک کا شکریہ ادا کر, شکریہ ادا کر. اے جڑے جملے میری ماں نے آکھے, اے میری ماں تو سوا آنکھ بھی کوئی نہیں سکتا. اے میرے نبی دی محبوبہ ہے, اے میرے نبی دی پیاری زوجہ محترمہ ہے. اے جملے ہور آنکھ بھی کوئی نہیں سکتا, محبت دے جملے. ماں نے آکھیا اٹھ عائشہ,
نبی پاک کا شکر ادا کر۔ حضرت عائشہ فرمایا ماں جی ان کا شکر کیوں ادا کروں؟ شکر اس رب کا ادا کروں گی جس نے میری پاک دامنی کا اعلان کیا ہے۔ ہر نعمت دا کے کرو شکر، تے شکر بھی کس دا؟ ایو شاید میں سمجھانا چاہتا ہوں۔ میں دلائل نال، قرآن دی دلیل نال، بخاری دی دلیل نال ثابت کیتا۔ حضرت عائشہ نے فرمایا میں شکر ادا کروں گی تو صرف کس کا شکر ادا کروں گی؟ ہوں تو ذہن چوسی بھائی میں سورت کوثر کیوں پڑھی؟ میں سورت کوثر میاں والی واز کر چکے ہیں، میں سورت کوثر تے تخت ہزارے بھی واز کر چکے ہیں، تو آج سمجھو سی بابا تو تقریر کروے تو ذہن چاسی، لیکن اسا قرآن دے طالب علم ہاں۔ ایک قرآن سمندر ہے، اس سے چھپے ہوئے میت موتی ہیرے جواہرات ہیں، کوئی مفسر غوطہ لائے نویں تو نویں موتی کٹ کے باہر لے آوے۔ یہ اللہ نے ساڈی قسمت کیتا ہے، اللہ نے سان قرآن دا خادم بنایا، اللہ نے ساڈی جماعت نو قرآن دا خادم بنایا۔ یہ سورت کوثر دی جڑی پہلی آیت ہے نا، اس سے اللہ دیاں نعمتوں دا ذکر ہے، انعام الہی، انا اعطیناک الکوثر، انعام ہم نے آپ کو بہت دیا۔ کوثر کثرت، اکثر، کثیر، تو نے بول دے کوثر اکثر کثیر کس معنی چے؟ زیادہ، بہت، ہم نے آپ کو بہت دیا۔ مولا اپنے پیارے پیغمبر دی عظمت تے جملہ آخرے لوگاں دیاں تقریراں تو بھاری ہو جائے گا۔ مولا کیڑی شے بہوں دتی ہے؟ معجزے کیڑی شے بہوں دتی ہے؟ حسن جمال کیڑی شے بہوں دتی ہے؟ صحابہ کیڑی شے بہوں دتی ہے؟ امت کیڑی شے بہوں دتی ہے؟ حوض کوثر کیڑی شے بہوں دتی ہے؟ لواء الحمد کیڑی شے بہوں دتی ہے؟ مقام محمود تو جو آنا بہوں دتا، ہم نے آپ کو بہت دیا۔ مولا کیڑی شے بہوں دتی ہے؟ اللہ نے فرمایا ایک شے ہووے تو دساں، ایک شے ہووے تو دساں۔ میں تا اپنے نبی نو اتنیاں شیاں دس دتیاں جڑیاں گنن وچ بھی نہیں آن۔ معجزے دتے تا آلہ، کتاب دتی تا آلہ، امت دتی تا آلہ، یار دتے تا آلہ۔ پہلی آیت وچ نعمتاں دا ذکر، دوسری آیت وچ آکھیا میرے پیغمبر انہاں نعمتاں دا شکر ادا کر، فصلی لربک، اے شکر ہے۔ نماز پڑھ اپنے رب کے لیے، ونہر اور قربانی کر اپنے، یعنی قولی عبادت بھی رب واسطے، مالی عبادت بھی رب واسطے، تے جسمانی عبادت بھی رب واسطے۔ عبادت دیاں تینوں قسماں مخلوق وچوں کسے واسطے نہیں کرنیاں، عبادت دیاں تینوں قسماں کرنیاں تا صرف کس واسطے؟ پہلی آیت وچ نعمتاں دا ذکر، انعام الہی دا ذکر، تے دوسری آیت وچ شکر کرن دا حکم۔ میں اتنیاں نعمتاں کیتیاں نا میرا سونا پیغمبر، تو انہاں نعمتاں دا کے ادا کر؟ اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے۔ الحمد